کیونکہ 7:15 ہم نے آیا مسند رسول دینوں صدیق نے سجایا ہر ویل دین تے ہیں ہر ویل آفتے ہیں تن ملت دھن لٹایا مسند رسول دینوں صدیق نے سجایا مسند رسول دینوں صدیق نے سجایا اے شرف نہ کسی دے ہی سے کبھی بھی آیا اے شرف نہ کسی دے ہی سے کبھی بھی آیا صدیق نے نبی نو صدیق نے نبی نو ہے موڑھیات چایا مسند رسول دینوں صدیق نے سجایا مسند رسول دینوں صدیق نے سجایا اور ہجرت دی رات عابد دواد وقت جاگے ہجرت دی رات عابد دواد وقت جاگے حیدر نوحے سلایا حیدر نوحے سلایا صدیق نو جگایا مسند رسول دینوں صدیق نے سجایا مسند رسول دینوں صدیق نے سجایا اور ایک شعر انشاءاللہ علی کی ولادت کے اوپر کہ میرا پیر علی کون کون کہتا ہے میرا پیر علی ذرا ہاتھ اٹھا کر کہہ دے سبحان اللہ او میرا پیر علی میرا پیر علی میرا پیر علی میرا پیر علی مومن دے دل دے اندر مومن دے دل دے اندر ہر تھا تحریر علی میرا پیر علی میرا پیر علی اور کون علی توجہ کیجئے گا حسن و حسین دا بابا حیدر قاری قرآن دا قاری قرآن دا علم و عمل دا پیکر حیدر علم و عمل دا پیکر حیدر فاتح ہر میدان دا فاتح ہر میدان دا زہرا دا شوہر حیدر زہرا دا شوہر حیدر آقا دا ویر علی میرا پیر علی میرا پیر علی ذرا ہاتھ اٹھا کر سارے شامل ہو جانا اور میرا پیر علی میرا پیر علی مومن دے دل دے اندر مومن دے دل دے اندر ہر تھا تحریر علی میرا پیر علی میرا پیر علی زندگی باقی ملاقات باقی ماشاءاللہ